اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ قرآن دیا میں 4 آیتیں پڑھیا، ان چاروں آیات دا ترجمہ پنجابی چا آسان کر کے عرض کرا کہ کسے بابے نے آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی، لگی والیاں دی اکھ نہیں لگ دی، رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے، تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے۔ آؤ میں اونا جگراتے والیاں دا ذکر کرا تے اجازت ہوئے تے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کھولو کروا کے دیواں۔ بے مرشد نال میں کدے بولے ہی نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ عارفان سلطان عمدت الکاملین خطب المکملین خطبت السالکین برحان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ یہ دا ترجمہ بٹھا جا فرمایا۔ عابر جا فرما دینے راتی رتی انہاں نیند نیاوے دن بات حرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے زبانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی۔ راتی رتی انہاں نیند نہ آوے، پیر باہو فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی، لگی والیاں دی اکھ نہیں لگ دی۔ عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی، جیڑا عشق انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے او عشق کادا، او عشق کادا جیڑا انسان نو بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے۔ میرے ملت نوجوانوں آج انہاں دا ذکر کرن لگا جڑے راتاں جاگ دے سے۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، فرماتے ہیں جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا۔ صوفیاء فرماتے ہیں جدیاں لگاتار 3 تہجد دیاں نمازاں چھوٹ جامن او مرتبہ ولایت تو گر جاندا ہے۔ میری ملت نوجوانوں اللہ فرماتا میں رات نو ملنا
جے مینوں ملنا ہی تے رات نو اٹھ. میں جملہ عرض کر لگا صوفیاء تشریف فرمانے اہل دل تے اہل تصوف تشریف فرمانے انہاں دے نامی کرن لگا. میں اکثر کیا کرنا عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو ملدے نے. اور میرے جملے تے شب معراج گواہ محبوب راتاں نو ملدے. کیا بات ہے ربا صاحب، کیا بات، کیا بات، کیا بات جی، کیا الف بات. لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے پورے قرآن وچ کدھر بھی سون والیاں دی تعریف نہیں کیتی. رب نے جدو کیتی جاگن والیاں دی تعریف کیتی ہے. انج رب فرماتا ہے میں رات نو سکون لی بنایا لتسکنو فیہ. اللہ فرماتا سا رات وچ سکون رکھے. اسی دنیا دار سمجھنے آخر رات سون لئیے. اتنے سانو بابیاں دسیا کہ رات سون لینی سکون لئیے. کوئی رات بستر تے لیٹ کے سکون لیندہ ہے، کوئی مسلح تے کھلو کے سکون. واہ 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 واہ، کیا بات، کیا بات، کیا بات جی. کسی نے رات سون کے سکون ملدا ہے، کسی نے جاگ کے سکون ملدا ہے، کسی نے سکون ویچ سکون ملدا ہے، تے کسی نے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم رات نو او دی یاد وچ تڑپ کے پھڑپ کے سکون ملدا ہے. پتہ لگیا سکون اپنا اپنا ہے. لے چلا میاں محمد بخش دے دربار. تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. کئی بیلی فاروقی صاحب گھروں صلاح کر کے اندھنے جو مولوی ٹھل لالے میں نہیں بولنا. انہاں نو 23 سالاں چ میں نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے. آج انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں. یار جی دا پہلیا ٹون چ 10 مرلے دا پلاٹ نکل آئے. انہوں رات نیند نہیں ہوتی میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چ باغ لگ جائے. اپنے اپنے حصے دا باغ لگا کے جاؤ تے اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا راتی کتا راتی کتا تے راتی تمہاں راتی تانا لاواں ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. اے میاں صاحب فرما دینا رات پوے تے بھائی رات پوے تے اے بے دردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن بھی اس تے آیان جگہ. جے میں گل جگراتے دی چھیڑ چھڑی تے پھر جگراتے تے ٹر پینی ہے. پر میں چکے تھوڑا جا جگراتے والیاں دا ذکر کرنا ہے. او جنہ دیاں اکھ ماہی نہ لگ جے پھر انہ دی اکھ نہیں لگ دی. لفظ ولی دے علماء نے تقریباً 18 معنی لکھے. مرکات دے اندر لفظ ولی دے 18 معنی لکھے گئے. پہلا معنی الولیو الوارث. ولی او ہوندہ جڑا وارث ہوئے. کئی بیلی گڑی تے لکھ دینا اللہ رسول تے اللہ نبی وارث تے. بیلی پوچھ دینے اللہ تے وارث ہے نبی کی میں وارث ہے. بھائی انما ولیکم اللہ و رسولہ. اللہ بھی ولی ہے تے رسول بھی ولی ہے. اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے. تے ولی تے ہے نہیں وارث نا. انہاں دے صدقے کون ہے دے والی دی بارگاہ چ حضرت انس بن مالک دی امی جان بچپن چ حضرت انس نو لے آیاں تے گودی چ رکھ کے عرض کر دیاں یتیم ہو گیا ہے.
ایدہ کون وارث ہے؟ میرے نبی نے فرمایا ان ولی کی ہم فی الدنیا والآخرہ، فرمایا میں دنیا چ بھی انہاں دا وارث ہاں تے قیامت نو بھی انہاں دا وارث۔ سبحان اللہ۔ ہن میں دساں ولی کی میں وارث ہے، پڑھا قرآن؟ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ اچھا بولو موتی علی سرکار، اچھا بولو سبحان اللہ۔ آؤ سنو قرآن ولی کادہ وارث ہوتا ہے، جب وارث ہے تو کادہ وارث ہے۔ اللہ نے رضا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانا بنا دے ہو۔ اللہ نے فرمایا میرا تے پتر کوئی نہیں، فرمایا ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرماتا میں اپنے ولیانو اپنی زمین دا وارث بنا دیتا ہے۔ عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث، اللہ نے فرمایا کدھر ولی دی وراثت نو تھوڑا نہ سمجھے آج، فرمایا تلک الجنت التي نورث من عبادنا من كان تقيا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے تے ولی جنت دا بھی وارث ہے، تے جیڑا جیڑی چیز دا وارث ہوئے جنو چاوے دے دے وے۔ اچھا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے قلم ربانا نون والقلم وما یسترون، قلم ربانا بھئی قلم ربانا، قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں نو رب طاقت بخشی، او لکھے لکھ مٹاوے۔ سنو ولی دی وراثت، جنت بھی وارث نے تو زمین دے بھی وارث نے۔ حدیث پاک سناوا مٹھی جائے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اجے میں صرف لفظ وارث تے گفتگو کر لگا، جے 18 مہینے نے 18 تقریراں باندیاں، جے ایک ایک مہینے تے گفتگو کریے شاہ جی۔ الولی الوارث ولی او ہوندا جڑا وارث ہوئے، اے تے پتہ لگ گیا قرآن چونکہ جنت دا بھی وارث ہے تے ولی زمین دا بھی وارث ہے۔ جنت کی میں وارث نے مدینہ طیبہ دی گلیت او سامنے تاج دار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین حسن اول دا عشق اول، یا انج کہہ لما اسلام دے بوٹے تے پہلی بہار آئی تے جڑا پہلی بہار دا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے۔ اسلام دے بوٹے دی پہلی بہار دا پہلا پھل بے شک بے شک ابو بکر صدیق، اور سامنے تاجدار صداقت آ رہے کہ ادھروں مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ تشریف لگے جا رہے۔ دعا یارہ دی ملاقات ہوئی نا تے حضرت صدیق اکبر فرمان لگے علی مبارک ہوئے، فرمایا حضور کا دی مبارک، فرمایا نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تو حضور فرما دے جاؤ جا کے علی نو مبارکہ دیو، قیامت میں جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ اولئک ھم الوارثون،
जन्नत दियां टिकटा मेरा अली मंडेगा। मौला अली फरमान लगे खैर मुबारक अबू बकर तेनू ही मुबारक होवे। आपने फरमाया जन्नत दियां टिकटां अली तू बननियां ने मैनू कादियां मुबारकां पिया देना। फरमाया तुहानू ते नबी ने फरमाया जन्नत दियां टिकटां अली वंडेगा। मैनू नबी ने फरमाया अली याद रखी जन्नत दियां टिकटां तू वंडेगा। उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवे। उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवेगी। फरमाया अली फिर मेरे नाल सौदा कर। हजूर किवें दा? फरमाया जेड़ा क़यामत नूं तेरा मुनकर आया ना मैं मोहर कोई नहीं लगा के देनी। ते मौला अली हंस के फरमान लगे सोहणिया आलम दे तेरा मुनकर टिकट मैं भी कदों देन लगा हां। जन्नत च ओ ही जावेगा जेड़ा अली दा भी गुलाम है ते जेड़ा सिद्दीक दा भी गुलाम है। कोई क्यों होए जो जन्नत दे वारिस जिन्हों चाहे अता कर देन होर आसान कर देवा। ये ते दरबारे मुहम्मद विच बैठन वाले ना। एक दिन खलीफा हारून रशीद दी बेगम दरिया दजला दी सैर पे कर दी ते वक्त दा दरवेश हजरत बहलोल दा ना रहमतुल्लाह ताला अलैह दरिया दजला दी रेत इकट्ठी करके ना अपने पांव ते घरों ते छोटे छोटे घर पे बना देने। अजी मैं तुसी ते मैं बचपन च रेत पांव ते रख के घर बना दे सा ना। हजरत बहलोल दा ना दरिया दजला दे किनारे बना रहे। बीबी जुबैदा करीब तो गुजरी ते अर्ज कर दी हुजूर की पे कर दियो। ते हजरत बहलोल दा ना रहमतुल्लाह अलैह फरमान लगे मैं जन्नत च कोठे पे बनाना। ते जुबैदा कहंदी हुजूर कोई बेच दे भी हो। फरमाया को गाहक मिले ते बेच देने। हजूर किन्ने दा बेच दियो। फरमाया को 10 दिनार देवे ते बेच देने। जुबैदा खातून ने अपनी नौकरानी को 10 दिनार लेके ते हजरत बहलोल दा नानू पेश कीते। आपने 10 दिनार दरिया दजला च सटे ते एक घरों दा ढा के फरमांदे ने जा जुबैदा जा तेरा जन्नत च कोठा पक्का हो गया। सब दादा साहब वो कैसे प्रॉपर्टी डीलर ने जेड़े जमीन ते बह के जन्नत दे सौदे करी जा रहे हैं। मैं किताबा च पढ़िया कि दरिया के दूसरे किनारे 2 या 3 बहन ते भाई बचपन च रोजाना मछलियां पकड़न आते हैं। मछली पकड़ के जो घर जाते हैं मां जो मछली का पेट चाह कर दी तो विचों दिनार निकलते हैं। पापा इस किनारे ते बैठ के ते उस किनारे वाले दे रिज़्क दा एहतमाम पिया करदा। जुबैदा जदों घर आई ते शाम दे वेले जदों हारून रशीद घर आए ना ते अपनी बेगम ने पूछा कि अज दिन कैसा गुजरिया। बेगम ने अर्ज की हुजूर मैं अज दरिया दजला दी सैर करन गई। हजरत बहलोल दा नाम पे बैठे सन ते ओ घरोंदे बना रहे थे। मैं पूछा की कर दियो। फरमाया जन्नत च कोठे पिया बनाना। मैं अर्ज की को बेच दियो। फरमाया को गाहक मिले ते बेच देने। अर्ज की हुजूर किन्ने दा बेच दियो। फरमाया 10 दिनार कोई देवे ते बेच देने। मैं 10 दिनार दिते उन्हां दरिया च सट के एक घरों दा ढा के फरमाया जा तेरे जन्नत कोठा पक्का हो गया। हारून रशीद अपनी बेगम नु कहन लगा उते दरवेश उते मजजूब है ते तू 10 दिनार जाया करके आ गई। ते बेगम अपने शौहर वाल देख के कह लगी अगर 10 दिनार जाया हो भी कहते असी इतने बड़े शहनशाह सानू 10 दिनार ना फर्क केड़ा पै जाता है। बादशाह हारून रशीद इतना बड़ा बादशाह सी कि एक दिन फिजा च बदल का टुकड़ा उड़दा जा रहा ते बदल के टुकड़े नु इशारा करके कहन लगा जा जमीन दे जिस हिस्से च बसना जाके बरस तेरा खिराज मेरे तक लौट के बगदाद वापस आवेगा। यानी कि तेरे नाल जिथे भी बारिश होगी उस बारिश ना जिथे भी फसल हुई उस फसल का टैक्स वापस बगदाद मेरे तक ही आना है। इतनी बड़ी शहनशाही। बादशाह दी बेगम कह लगी कि सानू 10 दिनार नाल फर्क केड़ा पै चले। नौजवान जेड़े रात में हारून रशीद बादशाह लेटे आप बादशाह हारून रशीद कहंदा ख्वाब विच वेख्या जन्नत दी सैर पिया करना। जन्नत दी सैर करदियां वेखिया एक महल दे दरवाजे ते जुबैदा दा नाम लिखे आए। अपनी बीवी दा महल समझ के अंदर जावन लगे आए। फरिश्ते ने धक्का मार के पूछा किधर आ रहे हैं। कहने लगा मेरी बेगम दा महल है। फरिश्ते ने आख्या ना ना इत्थे ओही आंदा जिन्ने खरीदे आए होवे। बादशाह दी अख खुल गई। अद्धी रात वेले दौड़दा दरिया दजला दे किनारे आया देखिया हजरत बहलोल दा ना बैठे ने अजे भी करोंदे पे बना देने। करीब आके पूछदा बाबा जी की पे कर दे हो। फरमाया जन्नत कोठे पे बनाना।
عرض کر دے اللہ جپالا کو بیچ دیو فرمایا کو گاہک ملے بیچ دینے عرض کر دے کنے دا بیچ دیو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کر دے اللہ جپالا زبیدانو 10 دینار دا بیچے آجے مینو ہیریاں دا پیالہ بھر کے دا مہنگا بیچ دیو فرمایا بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگائی بیچنے جڑا سودا ویخ کے کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستان علی علی پور سیدہ شریف فیضان جورا شریف ہون بولو سبحان اللہ اکھا جڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ لگ گیا وارث نے نا جنت دے جنہوں چائے بیچ دیں سبحان اللہ اس زمین دے بھی وارث نے ان الارض یرثھا عبادی صالحون ایک گل زمین دی بھی سن لو کیویں وارث نے حضرت عمر فاروق دا دور خلافت تے مائی مدینہ دی نا اپنے ہتھاں دے اوتے سروں دا تیل لے کے پیالے چ جا رہی اچانک مائی نو ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈل گیا تے چوس لیا زمین نے نا سارا تیل چوس لیا مائی مدینہ دی گلی چ بیٹھ کے پہ روے تے ادھر حضرت عمر فاروق آ گئے تے آپ نے دیکھا مائی مدینہ دی گلی چ روے تے مائی دے قریب آ کے فرماندے نے اماں گلی ہوے مدینہ دی دور ہوے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے روویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی ایک آج دے حکمران جنہاں نو سارے روندے نے ایک او سن کے مائی روئی تے آپ نے فرمایا مائی جے تو روئی تے میں نے پوچھ ہو جانی ہے کیوں رو رہی مائی اشارہ کر کے کہنے لگی عمر آب ایک نا زمین نے بے انصافی کر دیتی میں تیل پیسے جوڑ کے لے کے آئی تے تیل چوس لیا زمین نے آپ نے فرمایا مائی جی روبو نا اٹھو آؤ میں تنو بیت المال جو تیل دے دے ماں مائی بھی کو اج دی مائی نہیں نا عمر فاروق دے دور دی مائی سی تے مائی کہنے لگی میں کیوں غریبان دا مال لما میں اپنا ہی لینا ہے میں کیوں غریبان دا مال لما حضرت عمر فاروق نو جلال آ گیا درہ پکڑ کے زمین تے ماریا تے زمین تے مار کے کہنے لگے جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا بارش پہ بولنا آپ نے انہا فرمایا تیل ابلیا مائی پیالہ پکڑ کے دوڑی بھرن واسطے تے آپ فرماتے نے اماں جی ماں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تُسے بھی ذرا عدل ہی کرے آجے مائی کہہ دی بھی عمر میں کا عدل کرا فرمایا جنہ رڑیا سی انہوں کوئی لے آجے سبحان اللہ ان الارض یرثھا عبادی الصالحون اے پاک پتن دا تاجدار چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چک مائی آئی تے آکے عرض کر دی حضور صبح بیٹی دی شادیت کو تحفہ دیو میرے کول پیسے کوئی نہیں آپ دے کول بھی کوئی نہیں سن آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا لے کے آ مائی مٹی دا ڈھیلا لے کے آئی بابا جی فرید الدین گنج شکر نے اسرت تلی تے رکھ کے نا فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ طیبہ پڑھ کے پھونک لگا کے تے مٹی دا ڈھیلا بی بی نو پکڑایا آپ دے ہتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی رہی سویرے آ کے تے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بنا دیتی میں ساری رات پڑھ دی رہی ہیں تے مٹی رہی بابا فرید نے فرمایا کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان تے فرید دی چاہی دی ہے نا فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے اے دسنا چاہنے آ کہ بندے آئے اس قرب وچ آوے تے مٹی سونا بن جا دیئے تے تیرا وجود بھی اسے مٹی دا بنے ہیں نہیں سمجھے تے آسان کرا مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیار ہوئے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولوں دی کمیار گزر جائے تے
او مٹی دے ڈھیر نو اٹھا کے لے جاوے تے جا کے آوے تے رکھ کے او کدیا تے پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق تے پیالہ بنا دے گا کو سونا یا برتن تے ظروف بنا دے گا پتہ چل گیا جی مٹی پئی رہے تے مٹی دی جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونی جی چیز بنا دیتا ہے تے بندہ تیرا وجود بھی اس سے مٹی دا بڑھیا ہے جے پیا رہے تے مٹی تے جے کسے لگ جائے کاریگر دے ہاتھ جے لگ جائے کاریگر دے ہاتھ تے وے پھر کڑیاں سونیاں شیواں بنا کے دیندا ہے تسی بولے نہیں سبحان اللہ اچھا بولو میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلب میرے تے قلب میرے تے چندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دل لگے دل میرے مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن جنگل چے جدو جمعہ دی اذان دی دورو کدروں آواز ہونی نا تے بابا جی نے بکریاں نو کٹھیا کر کے نا تے ایک لکیر ایک دائرہ لگا دینا حصار کر دینا تے آپ نے نماز پڑھن چلے جانا جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ بکریاں باہر جا رہی ہیں تے نہ شیر اندر جا رہا آپ فرما دینے انجی جدو مرشد دی بارگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے نا پیران دے لوگ کو پوچھ دینے ولیاں دے بھوئے جائیے تے کی ملدا بیعت ہو کے کی ملدا ہے آپ فرما دینے جدو مرشد دی نگاہ چا آ جائیے نا تے بیعت ہو جائیے تے ولی اپنے مرید ارد گرد طریقت شریعت ایک لکیر لگا دیندہ ہے نہ شیطان گناہ کراون اندر جا سکتا ہے تے نہ نفس گناہ کراون باہر جا سکتا ہے اے دیتے میں دلائل دیوات الحمدللہ پھر مڑ وقت درکار ہے حضرت حود علیہ اللہ دے نبی نے عرض کی تھی اللہ آج جڑے میں بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک کتار تے ایک دائرہ تے ایک لکیر لگا دیو حصار کر دیو اللہ دے نبی حود علیہ السلام نے اپنی امت دے ارد گرد حصار کر دیتا ایک لکیر تے دائرہ لگا دیتا طوفان آیا اتنا تیز طوفان آیا کہ پہاڑاں دے نال ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سن او اس طرح کر کے تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینے اللہ دے ولی دی بارگاہ حضرت نگینہ رحمت اللہ علیہ دی بارگاہ آمن والے ہو دائرے دے بار اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے تے دائرے دے جڑے اندر کھڑے انہاں دے متھے دا پسینہ بھی نہیں سکدا اسی ایویں نہیں داتا صاحب جاندے ایویں نہیں چورا شریف جاندے ایویں نہیں بابا فرید جاندے ایویں نہیں بابیاں کو لاؤندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے جڑا انہاں دے دائرے چ آ جاندا ہے جڑا انہاں دے دائرے چ آ جے بچ جاندا ہے گرامی قدر حضرات حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ کو ایک مرید آئے تو انہوں نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع ہے نا یہ میں توہانوں ہدیتاً پیش کرنا تحفتاً پیش کرنا تے ایدہ لنگر پکا کے تے مریدوں نو کھلایا کرو چند دن بعد قبضہ گروپ والے آگئے وہ کہنے لگے بابا یہ زمین ساڑی ہے آپ نے فرمایا بھائی منو تے مرید نے ہدیہ دیتا ہے تحفت نظرانہ پیش کیتا انہوں جا کے قاضی دی عدالت جب بابا فرید تے مقدمہ کر دیتا جب بابا فرید آئے نا تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کے لیے بابا جی فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی پروف بابا جی فرمان لگے بھائی کاغذات تے کوئی نہیں میں نے تے مریدہ نے نظرانہ دیتا ہے او قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرمان لگے پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں تے قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں نے فرمان لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہنی ہے نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے آ گئے
टाली दे बल्ले ते खलो के बाबा फरीद फरमान लगे काजी पुछ जमीन किदी है काजी जमीन दे पहली वाला बे के कहन लगा 10 जमीन किदी है पहली दे जर्रे जर्रे से आवाज आई ओ काजी आका दिया ने भुलेखे च ना रह जाई ए दुनिया दी जमीन भी फरीद दी है जन्नत दी जमीन भी फरीद अल्लाह अकबर या रसूल अल्लाह जनो समझ आओ हम जरा वली दे दूसरे तर्जमे ते गौर करिए अल वलियो अल अकरब वली ओ होंदा जेड़ा करीब होवे अल्लाह भी वली है ना मोमिना दा ते अल्लाह फरमादा व नहनु अकरब इलैहि मिन हब्लिल वरीद मैं तेरी शारग तो करीब नबी भी वली है ते अन्नबी औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम नबी जान तो भी ज्यादा करीब है आओ हम मैं दसा वली किवें करीब है वली किवें करीब है याद रखियो हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दा बड़ा मारूफ वाक़या ना कि हजरत सारिया नु ईरान भेजिया जिहाद करने वास्ते निहामत दे अंदर ते आपने फरमाया या सारिया अल जबल या सारिया अल जबल या सारिया अल जबल ते मदीने दे लोग तारीख लिख के रख लई कि हजरत उमर फारूक मदीने बैठ के उन्होंने आबादा पे मार देने जेड़ा ईरान गया है एक महीने दा सफर सी एक महीने बाद हजरत सारिया आए कि आपने फरमाया लो भाई ईरान फतह हो गया लोग पूछे हुजूर किवें फतह होया फरमाया हार चले सा उमर फारूक दी आवाज गई सी पूछा उमर मदीने बैठे तुसी ईरान बैठे ते आवाज किन्नी गई आपने फरमाया रब्बे काबा दी कसम ईरान मैनू इंज लगदा सी जिवें उमर मेरे मोढियां ते बैठ के पिया बोलदा है वली करीब होंदा ना आओ दसा किवें करीब है ये बात इत्थे खत्म नहीं हुई हजरत उमर फारूक दा एक बचपन दा लंगोटिया यार सी ओ मक्के रहिंदा सी ये गल सुनी ते मदीने आके ना ते मदीने दी गलियां च आवाज़ां पिया देवे ओए उमर ओए उमर ओए उमर कोई एक मुरब्बे दा चौधरी को 2 मुरब्बियां दा चौधरी को 3 मुरब्बियां दा चौधरी उमर फारूक होवे जेड़ा 22 लाख मुरब्बा मील दा कल्ला ही वारिस ते ओ जेड़ा बेली सी ना बचपन दा ओ नहीं वेखदा मेरा यार पीर साहब बन गए मेरा यार आलम दीन बन गया मेरा यार वजीर आजम बन गया जेड़ा लंगोटिया होवे ना ओ उंज ही बुलांदा जिवें बचपन च बुलांदा सी ओ कहंदा तुहाडा होवेगा मेरा ते यार है वो भी आके हजरत उमर फारूक ने आवाज़ा देवे ओए उमर ओए उमर ओए उमर हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु मदीने दी गली चों फड़ के सीने लगाया फरमाया बेलिया किधर आए हैं कह लगा उमर मैं सुन के आया तो मदीने बैठ के ईरान वेख्या भी है ते आवाज़ भी पहुंचाई ते मदद भी की फरमाया ठीक सुन के आया है कह लगा उमर बचपन याद ही फरमाया याद है कह लगा याद ही तू ते मैं ऊंट कट्ठे चारदे सा फरमाया याद है कह लगा याद ही तेरा ऊंट गवाच जांदा सी फरमाया याद ही तेरा अब्बा खत्ताब तेनों मारदा सी फरमाया याद है कह लगा याद ही तेरे ऊंट तेनों मैं ढूंढ के देता सा फरमाया याद है कह लगा उमर फिर मैं तेनों मक्के तो मदीने आई पूछने आया बचपन च तेरा ऊंट गवाचदा रहा तेनों नहीं मिलता रहा तेरे ऊंट तेनों मैं ढूंढ के देंदा रहा अज बैठा मदीने उन्हें वेखदा ईरान उन्हें 10 अख कित्थों लई आ हजरत उमर फारूक दियां चीखां निकल गईयां यार नूं सीने लगा के फरमान लगे ते लिया कमाल मेरा कोई नहीं फर्क ना पै गया उदों तेरा यार शाह हुण मुहम्मद दा यार तेरा साहुन यार मुहम्मद अरबी दवा ते जेड़े यार मुहम्मद अरबी दे हो जान फिर उन्हां कोल दूर ते नेड़े खत्म हो जाते ने अल वली अल अकरब वली ओ होंदा जेड़ा करीब होवे आ बैठे अलीपुर सैयदां दे ताजदार इजाजत होवे ते गल सुनावा इन्हां दे बाबियां दी या अल्लाह इन्हां नूं उच्चा बोलण दी तौफीक अता फरमा या अल्लाह जेड़ा उच्चा बोले अपनी अम्मी नूं अम्मी जी ते अबू नूं अबू जी कह के बुलावे करे हुणे लग पता नहीं जाना हजरत जी अम्मी नो ते अब्बी कहंदा जी कहंदा रिवाज ही नहीं ना रहा ते अब्बू नो ते कोई नसीबां वाला एक ही बंदा जिन्हों जी कहंदे हो वो तुहानू पता ही है
میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اپنی امی نو جی آکھے بھی بولے سبحان اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی بنا دے جڑا اس تو اچھا بولے جو صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے اثر دی نماز دا ویلا تے علی پور سیدان دی زمین ہے فاروقی صاحب حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی امی جان روٹیاں پہ پکان دے سان تے عرض کی تھی امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلا ماں ماں سیدزادی فرما لیا شاہ جی روٹی کھا کے جائیو عرض کی تھی اماں جی اجازت ہوئے تو کدھر رستے چنا کھا لما ماں نے اجازت دی تھی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ نارووال ضلع تے پسرور دا علاقہ تے سیالکوٹ دا علاقہ کتھے ضلع اٹک دا چورا شریف جنہ بابیاں زیارت کی تھی انہوں نے پوچھو چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے تے اس علاقے دی زبان جو انہوں کسی آخ دینے وہ کسی بھی بابے چورے والے دی کرامت کے پتھر جو پانی پہ نکل دائے آج بھی جڑا بیمار بھی رب شفاواں عطا کر دائے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو کسی تے پہنچے نا تے ادھر فقر محمدی تا تاجدار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ چراہی گیلانی رحمت اللہ علیہ بھی تشریف لے آئے مرید نے مرشد دی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگیا عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغچ 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی جا فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دل جی پالا سوچ لیا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جا ایک ادھروں نہیں آیا تیڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے الولی والا اختتام کریے زندہ باد ماشاءاللہ سبحان اللہ لو بھائی آخری شعر سن لو تے اس لو بعد ایک بس چھوٹی جی بات سن کے میرے موضوع دے مطابق میں اجازت چاہواں چلیے پیر باہو دے دربار تھے کتنا گل کراں اور اونچا بولو سبحان اللہ صاحبزادہ صاحب کہہ رہے کہ او شعر ضرور سنایا جڑا چورا شریف پڑھیا سی تے میں بس اوہی سناواں لگا تے اوتھے جڑا ماحول بنیا وہ ساری دنیا نے پھر ویکھیا عارفہ سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی وانگن چھٹے میل اکھی کر دے بیچیتا بچ ذرا میل نہ رکھے مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے
میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے بچھوڑا مار دیندہ دل براندا میری ملت دے نوجوانوں بچھوڑا مار دیندہ دل براندا سائے کماں تے میرا مرشد بسے منو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے ہو مرشد باہو جڑا لولو دے وچ بسے ہو افغانستان دا شہر کابل تے بخارا شریف تے ایک بابا جی ٹورے جنا دا نام ہے شہنشاہ نقشبند تاجدار نقشبند زہد الانبیاء کاشف رموز حقیقت ہمائے اوج لاہوت حضرت بابا جی شیخ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ ساڑھے نقشبندیاں تے پیشوا او بابا جڑا دل وال انج جھاتی مار دا تے دل ہوتے اس میں اللہ نقش کر دیندا ہے حضرت پیر کلال رحمت اللہ علیہ کے دل گزر رہے نا تے حضرت شہنشاہ نقشبند مٹی دے برتن پہ بنا دے سان تے پیر کلال رحمت اللہ علیہ جڑے برتن وال ویکھن اس سے برتن تے لکھیا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اللہ دا آواز آیا میں کلی اے فقیر دی وچوں ایک واری حضرت خواجہ شہنشاہ نقشبند گزر رہے تے ایک برتن بنان والا نا برتن پہ بناوے نا کمیار تے آپ جی دے تے نگاہ کرن برتن دے ہوتے لکھا ہوئے اللہ انہیں آکھیا اے نقشبند عالم نقشے میرا ببند نقشے چنان ببند کے گویند نقشبند آکھیا پانڈیاں تے لکھ سکنا ہے تے اے بھی مٹی دے تے میں بھی مٹی دا اینا تے لکھ دیو تو میرے تے بھی لکھو میرا بھی دل مٹی دائیے پھر بابا جی جدہ نگاہ کر دینے اسے دل ہوتے اس میں اللہ ذات لکھا جاندہ ہے مشہور ہو گیا نقشبند او شہنشاہ نقشبند افغانستان دے شہر کابل چو گزر رہے تے مریدین نے نا زیارت لی کٹھے ہو گئے حلقہ ارادت طریقے دی زبان چکما حلقہ ارادت بنا لیا کافرہ دی 10 سال دی بچی بازار چو گزرنی تو نے ویکھیا رش بڑھائے بچیاں نو بھول جاندہ کام کڑے آئے ساں بچے رش وچ شامل ہو جاندے بچی تو بابی نو آکے کہہ لگی اتھے کی ہے تے بابا کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے او بولے جدی آئے ہوئے نے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ کہنے لگی بابا پیر کی ہوندہ ہے بابا کہنے لگا آ بیٹی میں تینوں بکھاموں نے اس طرح کر کے شہنشاہ نقشبند والے اشارہ کیتا بچی دی نگاہ جد ولی دے چہرے تے پینا الذین اذا رؤوا ذکر اللہ اور جنہوں نے ویکھیں خدا یاد آ جائے بچی توڑ کے بابا جی دے قدم پھڑ لے تے کہنے لگی بھی ایڈیا سونے بابے آوے تو کون ہے میں فرمایا بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا تے کہنے لگی حضور لوگ کیوں جو مانے فرمایا بیٹی میرے مرید نے میری زیارت کرنا آئے نے تے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے چی سارا تصوف بیان کر دیتا آپ نے فرمایا جب بیٹی کسی دے مرید ہو جائیے نا پھر زندگی چکا دے اوکھا ویلا آوے تے پیرانوں آواز ماریو تے پیر کم آ جاندے نے بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا بیلا تے آئی جاندہ ہے تے میں بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کی تب بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے بچی ٹوری نا تے ٹور دے مڑ کے کہن دی اوکھا بیلا آیا تے بلاواں گی تے پھر آؤ گے نا فرمایا بے پی کا دے بیٹی اوکھا تے
بارہ بیل آیا کدے زمانے چ بھیڑ بنی نا پھر بلاوی تے اسی آ جاواں گے بابا جی بخارا شریف واپس چلے گئے بچی گھر چلی گئی تے گھر جا کے بچی نے کسی نے دسیا نہیں کہ میں ایمان قبول کر کے آئیاں سائیاں دی نظر سولی ہوئے نہ سمندری والے ہو تے رب عروج بڑے دے دا اے دی وضاحت دیما تے وقت درکار بابا جی حضور دا چکے بیان بھی ہے میں جلدی جلدی اختتام اللہ چلیا بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی تے چند جنہ چ بچی سارے بادشاہ ہوا نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران حسد کیتا کہ بچی نو کسی طریقے نوکری تو معزول کراؤ بچی نے ہار تے چوری نہ کیتا پر بادشاہ دا ہار چوری کر کے نا ہیریاں دا تے بچی دا نام لگا دیتا گیا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی جڑے پیراں والے ہون چوریاں نہیں کر دے نمازاں نہیں چھڑ دے جڑے پیراں والے ہون وہ جھوٹ نہیں بول دے کبھی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹی بند کے نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے روندے روندے جدو پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھا سی کدے اوکھا ویلا آیا تے بلاوی پھر اسی آ جاواں گے خیال آیا آواز ماراں تے عقل نے آکھا آواز دے مارے بابا تے بخارا شریف چلا گیا ہے کتھے کابل تے کتھے بخارا ہن بابا کھویں آوے گا عشق نے راہبری کیتی تے آکھا تو آواز دے مار بچی نالے مال دیاں سیڑیاں چڑھ دیاں نالے منہ بخارے والا کر لے آؤ نالے رو کے کہن لگی وے بابا جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیاں نالے آبازوں مار دیاں تے کہن دیئے بابا ذرا جلدی آ جا میری جان چلی آیا جا تو آکھیا سی بلاوی میں آ جاواں گا نالے سیڑیاں چڑھ دیاں نالے آبازوں مار کے کہن دیئے بابا آ جا بابا جی آج نہ آیا لوکاں میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں نالے سیڑیاں چڑھ دیاں نالے رون دیئے کہن دیئے ذرا جلدی آ جاؤ بچی چھاتے پہ آگئی ہے جے پاپا نہیں آیا محل وال کھلو کے انہیں بخارے والے چہرہ کر لے آؤ کہن لگی بابا ایک باری آ جاؤ کہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کام بن جاندہ اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نہ دھکا مارے بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہونا پہ آ جا اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بیہوش آ گئی جدوں ہوش آیا بچی زمین تے نہیں ڈگی کسے دے ہتھاں نے چک لیا بچی نے پٹی کھول کے دیکھیا اگے بابا نقش بند بخاری کھڑے نہیں عرض کر دیئے بابا بخاری میں دی جلدی کیویں آ گئے فرمایا دیئے تو مرید نہیں ہے میں پیراں کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا جب تو چبارے تو آ سکنی تے میں بھی بخارے تو آ سکنا الولیو الاقرب ولی او ہوندا جڑا مرید دے ہر ویلے نیڑے ہوے سہ گواں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے ہو اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے کوئی بیلی اٹھے نہ بابا جی حضور دا خطاب ذیشان ہوے گا تمام احباب سماعت فرمائیے سلام دی